اندر خطاب ہونے والا ہے. میں حمد باری تعالیٰ تو اپنے کلام دا آغاز کروں گا. محبت اور پیار دے نال چننا ایک باری ذرا کہہ دیو سبحان اللہ. خالقا تیریاں نے سب مہربانیاں. جدے جدے تے اللہ دی مہربانی ہے. جملہ دوبارہ پیش کراں گا. مہربانیاں تسی کہنا ہے مہربانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں. رازقا تیریاں نے سب مہربانیاں. مالکا تیریاں نے سب مہربانیاں. مولا تیری شان نو ویکھا جھکدا کل جہان میں ویکھا. مولا تیری شان نو ویکھا جھکدا کل جہان میں ویکھا. جیڑ دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھا. شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھا. مومنہ دیاں ماواں نے او مومنہ دیاں ماواں نے او جنت دیاں رانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں. رازقا تیریاں نے سب مہربانیاں. مولا تیری شان نو ویکھا جھکدا کل جہان میں ویکھا. مولا تیری شان نو ویکھا جھکدا کل جہان میں ویکھا. مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی. جیڑا بھی تیرے در تے آوے موڑنا انہوں کدے وکھالی. جدوں دی اسییں ہوش سنبھالی اسیاں تیرے در دے سوالی. اور کسے در جانا نہیں ہو اور کسے در جانا نہیں ہو تو ہی خیراں پانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں. رازقا تیریاں نے سب مہربانیاں. مدینے نال سانو بڑا پیارے مدینے نال سانو بڑا پیارے. جتھے ستا رب دا یارے. اللہ سانو سارے انو مدینے لے جائے رمضان دے مہینے لے جائے. مدینے نال سانو بڑا پیارے جتھے ستا رب دا یارے. نال ستا صدیق ہے سونا نال ستا عمر جرارے. اللہ سانو لے جا مدینے دل اے ساڈا بے قرارے. اوتھے جا کے درود پڑھ کے اوتھے جا کے درود پڑھ کے سین ٹھنڈا پانیاں. خالقا تیریاں نے سب مہربانیاں. رازقا تیریاں نے سب مہربانیاں. ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے. نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے چند جملے پیش کردہ کہ علم نشرح سینائے علم نشرح سینائے. لوکاں دیاں لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ ہے. جنہ جنہ دی ٹھار مدینہ ذرا اچھی کو سبحان اللہ. اوے کوئی گٹک کھجور دیے لوکی چڑھدا چن ویندے. سانو تانگ حضور دیے. کیوں نہ کہندا جاواں کہ پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہے.
سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، کہ جدو دن حشر دے سوال ہونگے، جدو دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جدو دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، اور جنت نو جاوے گی سواری آپ دی، نال نال مدنی دے یار ہونگے، نال نال مدنی دے یار ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے جی، جدو دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔